وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ کتنی اہمیت ہے، کتنی فضیلت ہے اس نماز دی کہ دے اللہ دا قرآن اس قرآن انداز دے اندر اعلان فرماندا ہے، فرمایا فَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَهُ۔ سونیا اعلان کر دیو نام جیڑا بندہ نیکی دا عمل کرے نفلی کام کرے گا، وَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خیر لہ، جیڑا بندہ نفلاں دا خیال رکھے اے بندہ بڑا خوش نصیب تے بڑا ہی خوش بخت بندہ ہے۔ اور میرے تے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا فرمانے عالی شان ہے۔ آپ دا صحابی حضرت تمیم الداری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اول ما یحاسب بہ العبد یوم القیامہ، آقا فرماندے نے کل قیامت دے دن بندے دے کولوں سب تو پہلے جس چیز دا حساب کیتا جائے گا، اللہ رب العالمین ابن آدم دے کولوں سب تو پہلے جس چیز دا حساب لون گے فَإِنْ كَانَ أَتَمَّهَا كُتِبَتْ لَهُ تَامَّةً۔ آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ نے اپنے بندے دے کولوں سب تو پہلے جس چیز دا حساب لینا ہے، میرے آقا فرماندے نے صلاتہ، اللہ نے نہ پہلے مال دے بارے سوال کرنا ہے، نہ اللہ نے تیرے کولوں زکوٰۃ دے بارے سوال کرنا ہے، نہ اللہ نے تیرے کولوں روزے دے بارے سوال کرنا ہے، نہ اللہ نے تیرے کولوں حجاں دے بارے سوال کرنا ہے۔ میرے آقا دا فرمانے عالی شان ہے، آقا فرماندے نے اول ما یحاسب بہ العبد یوم القیامہ فہو صلاتہ، فرمایا اللہ نے کل قیامت دے دن سب تو پہلے جس چیز دے بارے سوال کرنا ہے اللہ نے ایندیاں نمازاں دے بارے سوال کرنا ہے۔ کس چیز دے بارے سوال کرنا ہے؟ بندے دیاں نمازاں دے بارے سوال کرنا ہے۔ فَإِنْ كَانَ أَتَمَّهَا كُتِبَتْ لَهُ تَامَّةً، اللہ فرشتیاں نو حکم دیون گے میرے فرشتیوں اندیاں نمازاں نو چیک کیتا جائے نام آیا کہ نے اپنی زندگی دے اندر ساریاں فرضی نمازاں ادا کیتیاں نے کہ نہیں کیتیاں، آیا کہ انہیں اپنی روزمرہ زندگی دے اندر دنیا کمان دے اندر وقت گزار دیتا یا میں اللہ نو بھی یاد کردہ رہے ہیں، آیا کہ انہیں ایک دن دے اندر 5 وقت دیاں نمازاں دا اہتمام کیتا ہے کہ نہیں کیتا، میرے ویرا تیرے روزے پچھے رہ جانے نے، تیریاں زکاتاں پچھے رہ جانیاں نے، تیرے صدقات و خیرات پچھے رہ جانے نے، سب تو پہلے جس چیز دے بارے اللہ نے سوال کرنا ہے وہ تیریاں نمازاں دے بارے سوال کرنا ہے، آیا کہ میرا بندہ نمازاں پڑھتا رہا ہے کہ نہیں پڑھتا رہا، اور میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ فرشتیاں نو حکم دے گا میرے فرشتیاں دیاں نمازاں نو چیک کیتا جائے نام اگر تے اندیاں نمازاں پوریاں نے کتبت لہ تامۃ، پھر اندے نامہ اعمال دے اندر لکھ دیتا جائے اس بندے نے جدوں دا پیدا ہویا، جدوں دا انہیں ہوش سنبھالیا، انہیں پیدا ہون تو فوت ہون تک جس دن تو اندے تے شریعت دے احکام لاگو ہوئے نے اس دن تو لے کے فوت ہون تک اگر اس بندے نے کوئی نماز نہیں چھڑے اللہ فرمان دے فرشتیوں لکھ دیو کتبت لہ تامۃ، لکھ دیو میرے اس بندے نے ساریاں نمازاں دا اہتمام کیتا ہے، اور اگے میرے آقا علیہ السلام فرمان دے نے وَإِن لَّمْ يَكُنْ أَتَمَّهَا
قال اللہ عز وجل لملائکتہ انظروا هل تجدون لعبد من تطوع فتکملوا بها فریضته۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر ایندیاں نمازاں دے اندر کوئی کمی پیشی ہو گئی، اگر ایندیاں نمازاں دے خشوع خضوع دے اندر کوئی گھاٹا وعدہ ہو گیا، اللہ رب العالمین اپنے فرشتیاں نو حکم دین گے اے میرے فرشتیو ہن میرے بندے دے نامہ اعمال دے اندر تطوعاً ایندیاں نفلی نمازاں نو چیک کیتا جائے۔ اندازہ کرو کہ نفلی نماز کی کنی اہمیت ہے۔ اسی دانے ہیں نا جناب فرض پڑھ لیے اے بڑے نے سنتا نہ بھی پڑھیاں تو پھر بھی گزارا ہو جائے گا، نہیں، اللہ اپنے فرشتیاں نو حکم دین گے اے میرے فرشتیوں انظروا هل تجدون من تطوع، میرے بندے دے اعمال دے اندر دیکھو آیا کہ انہیں کوئی نفلاں دا اہتمام کیتا ہے کہ نہیں کیتا، یا اس انداز دے اندر سمجھ لو آیا کہ انہیں زور تو پہلیاں 4 رکعتاں دا اہتمام کردا رہا کہ نہیں کردا رہا، آیا کہ مغرب تو بعد 2 سنتاں دا اہتمام کردا رہا کہ نہیں کردا رہا۔ اللہ اپنے فرشتیاں نو حکم دے دین گے فَتُکْمِلُونَ بِهَا فَرِیضَتَهُ، آقا فرماندے نے اگر ان دے فرضاں دے اندر کوئی کمی آ گئی اللہ اپنے فرشتیاں نو کہہ دین گے ان دے نفلاں نو ان دے فرضاں دے اندر شامل کر دیتا جائے، کُتِبَتْ لَهُ تَامَّةً، ان دے نفلاں نو فرضاں اندر شامل کر کے انو مکمل کر دیتا جائے۔ ثُمَّ الزَّکَاةُ كَذَلِكَ ثُمَّ تُؤْخَذُ الْأَعْمَالُ عَلَى حَسْبِ ذَلِكَ، میرے آقا فرماندے نے سب تو پہلے اللہ نے حساب کرنا ہے تے بندے دی نماز دا حساب کرنا ہے، اس دے بعد اللہ ان دی زکاة دا حساب کرن دے، اس دے بعد باقی سارے عملاں دا حساب لیا جائے گا۔ اور ایک اور مقام تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ نمازاں پڑھدا ہی نہیں، جنوں نمازاں دی فکر ہی کوئی نہیں، جیڑا بندہ دنیا کمان دے اندر لگیا ہویا ہے، جیڑے بندے دی ہر وقت خواہش تے تمنا اے ہوئے مینوں مال مل جائے میں نہ مال جمع کر لواں، او بھی ذرا غور کردا جائے نا۔ میرے آقا فرماندے نے اگر پہلے امتحان دے وچوں ہی ناکام ہو گیا، اگر پہلے پیپر دے وچوں بندہ ناکام ہو گیا، اللہ فرشتیاں نو حکم دے دین گے اینو کسیٹ کے جہنم دی آگ دے اندر سٹ دیتا جائے۔ جس بندے نے اپنی نمازاں دا خیال نہیں رکھیا، اللہ دے نبی علیہ السلام فرماندے نے جیڑا پہلے سوال دے وچوں ناکام ہو گیا وہ باقی سوالاں دے وچوں کدے بھی کامیاب نہیں ہو سکدا، وہ باقی سوالاں دے وچوں کدے بھی کامیاب تے کامران نہیں ہو سکدا۔ میرے بھائی سب تو پہلا سوال ہونا ہے تے نماز دے بارے ہونا ہے، اور اسے واسطے اللہ دا قرآن اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا یا ایھا الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا ربکم وافعلوا الخیر لعلکم تفلحون۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا یا ایھا الذین آمنوا ارکعوا، او ایمان والیو اپنے آپ نو مسلمان کہلوانے والو۔ آج مسلمان تے ہر بندہ کہندا نا کہ میں مسلمان ہاں، میں مومن ہاں، میں نبی نال بڑی محبت کرن والا ہاں۔ اللہ دا قرآن کی کہہ رہے کیڑے ایمان والے، فرمایا یا ایھا الذین آمنوا ارکعوا، اے ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والوں، میرے محمد دا کلمہ پڑھ کے اسلام دے اندر داخل ہونے والوں، کرنا کیے ارکعوا، رکوع کیتا کرو، واسجدوا، سجدہ کیتا کرو، واعبدوا ربکم، تے اپنے رب دی عبادت کریا کرو، وافعلوا الخیر، تے نیکی دے کام کریا کرو۔
اللہ انہاں دا فائدہ کی ہوئے گا، انہاں دا صلہ کی ملے گا؟ فرمایا لعلکم تفلحون، اگر تسی سجدے کرو گے، اگر تسی رکوع کرو گے، اگر تسی میں اللہ دی عبادت کرو گے، لعلکم تفلحون، میں اللہ آسمانہ تو تواڈے واسطے کامیابی دے سرٹیفکیٹ جاری کر دیواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور نماز کتنا بڑا عمل ہے، اللہ دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم علی زکاتهم والذین هم للزکاة فاعلون۔